نبی دی اور میرے پیغمبر فرماندے نے جس بندے نو دنیا دے اندر جادو دی شکایت ہے، جس بندے اتے جادو تے نظر بد دا اثر ہے، او سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں رات نو پڑھ کے سمیا کرے۔ آقا فرماندے نے اودے اتے جادو اثر نہیں کر سکدا، اے تعلیم ہے میرے نبی دی، یتلو علیہم آیاتہ۔ اور میرے آقا فرماندے نے جڑا بندہ سورۃ فاتحہ دی تلاوت کر دائے، اللہ دے پاک پیغمبر فرماندے نے سورہ فاتحہ روحانی تے جسمانی دونوں بیماریاں دی شفا ہے۔ ایک یہودی بیمار ہو گیا ہے، میرے نبی دا صحابی 2 دنوں سے یہودی دے گھر دے اندر رہا ہے، صبح بھی سورۃ فاتحہ پڑھ پڑھ کے انہوں پھوکدا رہا ہے، دوپہر بھی سورہ فاتحہ، شام نو بھی سورہ فاتحہ۔ 2 دن بعد یہودی پرا دی طبیعت صحیح ہوئی ہے تے میرا نبی دا صحابی واپس آیا ہے۔ اور سونے پتہ کی لگا، اللہ دے پاک پیغمبر دے صحابہ اور میرے نبی یہودی پرا دا خیال کر دے ہوندے سن تے آج ساڈا مسلمان دا خیال نہیں کردا۔ یہودی بیمار ہویا تے صحابی جناب انہوں دم کرنے واسطے چلا گیا ہے۔ آج کوئی بھوکا مردا ہوئے تے پانی دا گلاس بھی مسلمان اپنے بھائی نوں نہیں دیندا۔ میرے سونے جفا کشی چھوڑیے، وفا کشی شروع کیجئے۔ میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جڑا بندہ معوذتین دی تلاوت کردا ہے، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اللہ دے رسول فرماندے نے جڑا 3 مرتبہ صبح پڑھ لیندا ہے، جڑا 3 مرتبہ شام نو معوذتین دی تلاوت کردا ہے، آقا فرماندے نے اس بندے دی حفاظت میرا رب آپ کرن لگ پیندا ہے۔ اور اللہ دے محبوب پیغمبر فرماندے نے، آپ فرماندے نے جڑا بندہ آیت الکرسی دی تلاوت کردا ہے، اوندی ہے اللہ اللہ لا الہ الا او جڑا بندہ سورہ آیت الکرسی دی تلاوت کردا ہے، اللہ دے رحمت تے فضل دے نال شیطان دے حملیاں کولوں بچ جاندا ہے۔ میرے نبی فرماندے نے، آپ فرماندے نے اللہ دے عرش دے خزانے دے وچ سورہ آیت الکرسی جڑی آیت ہے، اے اللہ دے عرش دے خزانے چوں خزانہ ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اے اللہ دی نعمت ہے، اے اللہ دا انعام ہے، ان دے اندر اللہ نے اپنی وحدانیت دا ذکر کیتا ہے، اے دے اندر اللہ نے اپنی توحید دا ذکر کیتا ہے۔ اللہ لا الہ الا، پڑھو ہاں، الا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے دنیا دے اندر کوئی مشکل کشا نہیں تے میرے پیغمبر دی بھی تے اے ہو ڈیوٹی ہے۔ آپ علیہ السلام اگے فرمایا وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، میرے نبی تزکیہ بھی کرنے واسطے آئے نے، آقا آئے نے تے قوم دا تزکیہ بھی کیتا ہے، قوم نو جناب دنیا دے اندر ہر قسم دے گناہ تو بچایا تے میرے پیغمبر نے بچایا ہے۔ وَيُزَكِّيهِمْ، زانیاں نو اللہ دے پیغمبر نے رب والا بنایا، وَيُزَكِّيهِمْ، شرابیاں نو اللہ دے پیغمبر نے رب والا بنایا، وَيُزَكِّيهِمْ، چغل خوراں تے مردیاں مراندیاں قاتلاں نو اللہ دے پیغمبر نے پاک کیتا ہے۔ اگے فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اللہ دے پیغمبر نے کتاب حکمت دی بھی تعلیم دیتی ہے۔ اگے اللہ فرماندے نے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، میرے نبی ایسے حالات دے اندر آئے جو دنیا دے اندر لوگ ضلالت دی، شرک دی، گمراہی دے اندر سن۔ اللہ دے پاک پیغمبر اس حال دے اندر آئے، لوگ بتاں نو ٹانگ کے بیت اللہ دے اندر بتاں دی پوجا کریا
کرتے سن، یعنی رب دے گھر دے اندر غیر اللہ دی پوجا۔ اللہ پاک دے پیغمبر اس حالات دے اندر آئے اور اگے توجہ فرماؤ، میں اللہ دے پیغمبر دا فرمان سناواں۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ فرماندے نے میں غار دے اندر موجود سا، میرے تے پہلی وحی آئی ہے تے جبریل اپنی اصلی شکل دے اندر میرے سامنے آیا ہے۔ میرے نبی فرماندے نے میں پہلی وار اصلی شکل اندر جبریل نو دیکھیا ہے۔ جبریل آگے مینوں کہن لگا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ سونیا پڑھنا اپنے رب دا نام لے کے پڑھ، اقرا بسم ربک الذی خلق، سونے اپنے رب دا نام لے کے پڑھنا۔ میرے رب نے میرے نبی دی تعلیم دا آغاز ہی اپنے نام تو کیتا ہے۔ سونے پڑھنا، میں تے پڑھیا ہویا نہیں، فرمایا پڑھ اس رب دا نام لے کے جن نے انسان نو پیدا کیتا ہے، جس پروردگار نے قلم دے ذریعے لوگاں نو علم سکھایا ہے، اس پروردگار دا نام لیجئے جس پروردگار نے تھوڑیاں توانو سکھایا جدو توانو پہلے علم نہیں سی۔ اور اللہ دے قرآن دا دوسرا مقام، میرے پیغمبر نے پھر اوہی تعلیم جیڑی رب نے میرے نبی نو دیتی ہے، اوہی تعلیم میرے نبی نے اپنے امتیاں نو دیتی ہے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سورہ الرحمن، فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ اے میرے سونے محبوبہ پڑھئے قرآن دی تعلیم دیجئے تے قرآن میرے پیغمبر نو رب نے سکھایا۔ سونے میں رحمان علم القرآن وخلق الانسان، میں رحمان جن نے انسان نو بھی پیدا کیتا ہے تے قرآن دا علم بھی سکھایا ہے۔ علم القرآن خلق الانسان علمہ البیان، پھر میں توانو بیان سکھایا۔ اسمامنا تو جنی دیر میرا رب میرے نبی نو کوئی پیغام نہیں سی بھیجدا، میرے پیغمبر نہیں سن بول دے۔ ایک دن ایک یہودی میرے پیغمبر کو لایا، ہلے نواں نواں اسلام میرے پیغمبر تے آنا شروع ہویا ہے۔ توجہ، اللہ دے پیغمبر تے نویں نویں وحی آئی ہے تے تھوڑے کچھ دن ہوئے نے کہ اللہ نے اپنے نبی نو رسول بنایا ہے۔ ایک یہودی آ کے میرے پیغمبر نو سوال کرن لگ گیا ہے، کہندا ہے محمد جی صلی اللہ علیہ وسلم، مینوں پتہ لگا تسی نبوت دا اعلان کیتا ہے تے تسی اللہ دے نبی آخر الزمان ہون دا دعویٰ کیتا ہے، تے ذرا مینوں بھی تے کوئی گل دسو نا، اے دسو کہ اللہ دی زمین دا بہترین ٹکڑا کیڑا ٹکڑا ہے؟ یہ یہودی پوچھدا ہے میرے نبی نو، مینوں اے دسو اللہ دی زمین دی بہترین جگہ کیڑی جگہ ہے؟ تے اللہ دے نبی فرماندے نے اوے اللہ دے بندے خالے تک میرے کول علم نہیں، جدو مینوں جبریل آ کے کوئی پیغام دسے گا تے میں تینوں دس دواں گا، میں تینوں جبریل دے کول پوچھ کے دساں گا۔ اللہ دے پاک پیغمبر کول جبریل آیا تے آپ فرماندے نے جبریل اج یہودی نے میرے کو ایک سوال کیتا کہ اللہ دی زمین دا بہترین خطہ، اللہ دی زمین دی بہترین جگہ کیڑی ہے؟ جبریل کہندا سونے محبوبہ تانوں بھی علم کوئی نہیں تے مینوں بھی علم کوئی نہیں، پتہ لگا غیب کون جاندا ہے؟ جے جبریل نو علم ہوندا تے او کہندا اللہ دے رسول ہاں میں نو پتہ ہے میں تانوں دسنا، لیکن سونے لا یعلم الغیب الا اللہ، میرے نبی نے تعلیم دیتی ہے بھی غیب کون جاندا ہے؟ وہابی سنی دیوبندی دا جھگڑا نہیں، تے جے میرے پیغمبر نو غیب ہوندا علم ہوندا تے آپ یہودی نو دس نہ دیندے بھی فلاں جگہ ہے، لیکن میرے نبی اونی دیر بول دے نہیں سن وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔
میرے نبی اتنی دیر بول دے نہیں سن جنی دیر میرا رب نہیں سی بلاندا، سبحان اللہ۔ تے میرے پیغمبر جبریل ہن تو جو جبریل رب کول گیا تے رب نے کہا جبریل جا میرے سونے محبوب نو جا کے کہہ دے کہ اللہ دی زمین دی بہترین جگہ مسجد ہے، سبحان اللہ۔ اللہ دی زمین دا بہترین خطہ کیڑا ہے؟ مسجد ہے، مسجد ہے، مسجد ہے۔ تے اللہ دی زمین دا سارے نالوں گندی جگہ والا خطہ بازار نے، جتھے ویکھ دے بازاراں اندر گاڑیاں وی لوکی کڈ دے تانوں نظر آن گے، گاڑیاں وی بازاراں اندر تانوں بے پردگی بھی نظر آئے گی، بازاراں اندر تانوں عورتاں دی کثرت بھی نظر آئے گی، بازاراں دے اندر تانوں ہر خرافات سامنے دسدی نظر آئے گی۔ اس واسطے تے میرے آقا فرماندے نے سارے نالوں گندی جگہ کیڑی ہے؟ یہ تعلیم ہے میرے نبی دی، سارے نالوں گندی جگہ میرے پیغمبر نے فرمایا بازار ہے۔ اج دا مسلمان پیغمبر دا دعویٰ کر کے محبت دا تے بازاراں اندر ٹریا پھردا ہے، نماز جاندی ہے جائے، اج دا نوجوان تیاں بھیناں دیاں عزتاں نوں تکدا تے بازاراں وچ کھلو کے، کیا تیرے گھر دے اندر تیری بہناں موجود نہیں، تیری بیٹی موجود نہیں؟ وہ میرے نبی نے تے غیرت دا درس دیتا ہے۔ آج مسلمانہ نے ساری جناب مسلمانہ دی پوری قوم نے غیرت نو لا کے رکھ دیتا ہے، حیا بھی چلا گیا، غیرت بھی چلی گئی۔ کدو گئی ہے؟ جدو اسی قرآن نو چھڑیا ہے، جدو اسی تعلیم مصطفیٰ نو چھوڑیا ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد